والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء وخاتم الأنبياء، سيد الأنبياء وخاتم الأنبياء وخاتم المعصومين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. يا حسين بن علي، تیرا زمانہ یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے۔ قرآن سے ہے نسبت تیری اور ناطق قرآن ہے تو۔ قرآن سے ہے نسبت تیری اور ناطق قرآن تو، اور نوک نیزہ پر تیرا۔ قرآن سنانا یاد ہے۔ گرامی قدر احباب، دوستو اور بزرگو، آپ سب نوں موجودہ ایام دے حوالے نال یاد دہانی اور سبق دینا مطلوب ہے اور مقصود ہے کہ اہل سنت و جماعت دا جو مشرب ہے اور راستہ ہے، اوہ کسے دی ریس تے مبنی نہیں کہ فلاں فلاں ایسے ایسے کرتے ہیں تو ہم بھی ویسے ویسے کریں گے۔ ہم کسی کو دیکھ کر نہیں چلتے، قرآن و سنت کو دیکھ کے چلتے ہیں۔ پیارے دوستو، کچھ لوگ آل رسول دی محبت وچ غلو کردے نیں اور اس غلو وچ صحابہ کرام توں دور ہو جاندے نیں۔ کچھ صحابہ پاک دی محبت وچ آل رسول توں دور ہو جاندے۔ اہل سنت انہاں دوواں نال نہیں۔ اسی وچلے سن آں، اللہ دے فضل نال حضور دی آل نال وی محبت کرنے آں اور حضور دے صحابہ نال وی محبت۔ کچھ ساڈے جیہڑے سنی بھائی نا، انہاں نوں لگدا ہے بئی آل رسول دا ذکر کرن نال بندہ شیعہ ہو جاندا ہے۔ کچھ نوں لگدا ہے صحابہ دا ذکر کرن نال وہابی ہو جاندا ہے۔ دوویں کم کوئی نہیں۔ اوہ اپنے اپنے گھر، اپنے اپنے طریقے نال لگے رہن۔ اسی اہل سنت ہاں، اسی آل نبی نال وی رج کے محبت کرنے آں، اصحاب حضور نال وی رج کے کرنے آں۔ کچھ لوگ حضرت علی نوں خدا مندے نیں، حضرت علی خدا نیں، تے کچھ لوگ حضرت علی تے کفر دے فتوے لیندے نیں، خوارج۔ نصیری خدا مندے نیں، خوارج کفر دے فتوے لاندے نیں۔ اہل سنت دوواں نال نہیں۔ اسی حضرت علی نوں اونج مننے آں جویں رسول اللہ منوایا ہے۔ کچھ لوگ امام امام حسین دا غم منیندے نیں۔ غم منینا ہور اے، غم ہونا ہور اے۔ مہربانی، مسئلے دے فرق نوں سمجھو۔ غم منینا ہور اے تے غم ہونا۔ غم منین دی لوڑ نہیں تے جیہڑا غم ہوندا اے اوہنوں ڈکن دی لوڑ نہیں۔ ہن منینا تے ہونا اچ فرق کی اے؟ منینا ایہہ وے بئی منجیاں ڈنگیاں کر چھڈو، پیروں جتیاں لاہ چھڈو، نہاؤنا بند کر چھڈو۔ اوئے کی ہویا جے؟ اوہ آہندے نیں غم منا رہے آں۔ تو اسی انج دا غم نہیں منیندے۔ اسی نارمل زندگی جویں پہلے جی رہے آں، انج ہی جی رہے آں۔ ذکر کردیاں اگر غم آ جائے تے اوہنوں ڈکدے نہیں، اوہ ساڈی نجات دا سامان ہے کہ انہاں بندیاں نوں حضور دی آل دا غم آیا ہے۔ ایہہ ہے منہج اہل سنت۔ سر آ گئی سمجھ؟ اگر اسی اس، میرے اعلیٰ حضرت دا کیا خوب سوہنا جملہ ہے۔ فاضل بریلوی فرماندے نیں، کہ جس بندے نوں واقعہ کربلا دا غم نہ ہووے، اوہنوں اس گل دا غم ہونا چاہیدا اے بھئی مینوں واقعہ کربلا دا غم کیوں نہیں؟ مومن نوں تے ایہدا غم ہو سکدا اے۔ کیا 1400 سال بعد وی کوئی سنی ہے ایسا جیہڑا اس واقعہ تے خوش ہوندا ہووے؟ اگر کوئی خوشی دا اظہار کرے تے اوہ اہل سنت وچ شامل نہیں۔ سنی اوہ اے، اوہ کسے نعت خواں آکھیا نا بھئی جدوں سنیے قصہ کربل دا، سید تے وسدیاں تیراں دا، حبدار دی اکھ وچ ہنجواں دا سیلاب ضرور آ جاندا اے۔ ایہہ آل رسول دی بارگاہ وچ نذرانہ۔ بعد ساڈے ایہہ مسئلہ بڑا یاد کرن والا اے۔ اوہ آہندے نیں بھئی اسی ہاں سنی، اونج اسی ویکھن جانے آں۔ میں پچھنا بھئی تہاڈے گھر وچ فوتگی ہووے تے کوئی بندہ آکھے بھئی میں ویکھن آیا، اونج تہاڈے نال نہیں، تہاڈے نال نہیں، اونج میں ویکھن آیا، اوہ بندہ چنگا اے؟ چلو، ایہدا مطلب اے پتہ تہانوں وی ہے بھئی ویکھن جان والا کم نہیں، ایہہ نال ہون والا کم اے۔ تے جیہڑے صحابہ نوں گالاں کڈھ کے غم حسین کرن، اوہناں نال ساتھوں ہوویندا نہیں، تے اوہناں نال ہی رہو کھاں جیہڑے صحابہ نوں وی مندے ہون تے آل دا ذکر وی کردے۔ ہن اگلی گل، ساڈے بھولے سنی، کجھ سنی ہوندے نیں گھوگھیاں آر۔ گھوگھی اوہنوں سدے نیں جیہڑا دل شکار کر لے۔ اوہ بھولے سنی سن، آہندے نیں بھئی یار، ایہہ جو دیہاڑے پاکاں دے نیں، مڑ وچ صحابہ لے آؤندے ہو، بھائی قاسم صاحب، مڑ وچ صحابہ دا ناں لیندے ہو، آل دا لیا کرو۔ میں آکھیا، گل تہاڈی صحیح اے، جیہڑا گل بندہ صحیح کرے، اوہدی گل مننی چاہیدی اے۔ میری 1999 توں سروس اے، پڑھدیاں، بیان کردیاں۔ 1999 توں میں پڑھنا وی ہاں، بیان وی کرنا۔ میں نہیں پہنچ سکیا، میرا اینا علم نہیں۔ تسی جیہڑے بھائی آہندے ہو نا بھئی صحابہ دا ناں نہ لو، صرف آل دی گل کرو، اوہ مینوں روایتاں ادھے کو گھنٹے دیاں ڈھونڈ دیو، جیہڑیاں آل نہ دسیاں ہون تے صحابہ دی شان وچ ہون۔ صحابہ نہ دسیاں ہون تے آل دی شان وچ۔ جی، ایہہ سمجھ آئی اے مینوں؟ یعنی اسی تاں جیہڑی روایت کھولی اے، اوہ بیان کرن والا صحابی اے، تے تسی آہندے ہو ناں نہیں لینا۔ پائیا تہاڈی تے ہی لگ جانے آں، اوہ مڑ کو دو چار روایتاں کڈھ دیو جنہاں وچ آل نہ، نری آل دی گل ہووے، صحابہ اوہنوں بیان نہ کیتا ہووے۔ لو، جدوں ڈھونڈ لیاؤ، اودوں جناب اسی صحابہ دا ذکر چھڈ کے نرا آل دا کرنا۔ میں اپنی گل کرنا، دوجیاں نہ وی کیتا۔ میں کرساں، مثلاً حسن نے حسین دی شان دسی ہووے تے حسین نے حسن دی دسی ہووے، علی پاک نے زہرا پاک دی دسی ہووے تے زہرا پاک نے علی پاک دی دسی ہووے، مڑ انہاں دیاں آپس وچ تے ایہی بندیاں نا۔ مڑ جدوں اسی آکھاں گے بھئی فاطمہ پاک دی گل اے تے دسی علی نے، مڑ وچ کوئی صحابی آیا اے؟ ایہہ ہے کہ نہ؟ تے سانوں کیہڑی لوڑ اے مڑ وچ صحابی لیاون دی؟ تہانوں راضی کر لیساں۔ میریاں گلاں دی سمجھ آندی پئی اے کوئی؟ تے جے ہر روایت ویکھیے آل رسول دی شان والی، تے اوہ بیان کرن والا صحابی ہووے، تے دس مڑ میں ناں لین توں منع، بیان کیویں کراں؟ ہن میں سنی آں، انج تے میتھوں نہیں اکھیندا، بئی ایس رکھ چوں آواز آئی تے اوس ٹبے چوں آواز آئی، سانوں تے کسے بندے ولوں ہی آواز آؤنی۔ بئی کسے بندے نوں ہی آواز آؤنی ہے۔ بئی فلانے بندے آکھیا تے جو اوہ بندہ اگوں بولے تے اوہ نہ صحابی دا ہووے، مڑ تسی رنج ہونا چھڈ دیو۔ یا رنج ہونا، ویکھو نا، آہ راہ پیا جاندا ہے حافظ آباد۔ کوئی بندہ ملیا، اس آکھیا، "اس تے نہیں جانا۔" میں آکھیا، "چلو، اسی تے جانا ہی ہے، اس تے نہیں پینا تے کسے ہور تے چا پاؤ۔ اسی حافظ آباد جانا، اینوں چھڈ دیو، کسے ہور تے پاؤ۔" تسی آکھو ہن بھئی، ایدے اس پاسے ول منہ کر لو۔ تے اگاں نابو راڑے جا نکلیے۔ تے بھائی، اپنا فائدہ کی ہویا؟ جانا تاں حافظ آباد۔ میں اس مثال نوں تھوڑا جیہا ہور وضاحت کر کے، اساں بیان کرنا ہے خیبر۔ کی بیان کرنا ہے؟ خیبر۔ کہ حضرت علی نے خیبر فتح کیتا ہے۔ یہودی مرین والے، یہودی مرین والے تے علی پاک مارن والے۔ ہن یہودیاں تے دسنا نہیں بئی اسی انج کٹیتے ہاں۔ تے اوتھے پچھے بچدے ہی صرف صحابہ نے، انہاں توں منے کیندے توں میں پچھاں بئی، مینوں دسو خیبر وچ کی ہویا؟ کوئی بندہ ہور اجیہا مینوں ڈھونڈ کے وکھاؤ چا بئی خیبر تسی صحابہ دا ناں لین توں بغیر پڑھنا ہے۔ تے جے میں خیبر ڈھونڈاں، ہن حامد میر تے نہیں نا دسنا بئی انج جنگ ہوئی ہے، یا جاوید چوہدری دسنا بئی انج خیبر دی جنگ ہوئی ہے؟ جی نہیں، انہاں نہیں دسنا۔ ایہہ دسنا اس ہے جیہڑا اس ویلے خیبر دی جنگ دے ہوندیاں کول ہا۔ تے اوہ جیہڑا کول ہا، جدوں میں اوہ ورقہ پھرولیا ہے تے اوہدے اگے ابو ہریرہ ہے جیہڑے دسدے پیا ہے بئی میں انج علی پاک نوں لڑدیاں ڈٹھا ہے تے انج نبی پاک نوں جھنڈا دیندیاں ویکھیا ہے۔ دس ہن میں ابو ہریرہ دا ناں لواں کہ نہ لواں؟ جانے من، میری گل نہیں سمجھ آئی؟ مقام غدیر، مقام غدیر، حضرت علی تے حضور کھلوتے نے، صحابہ بیٹھے۔ حضرت علی دا ہتھ انج رسول اللہ پھڑ کے فرمایا، "من کنت مولاہ فعلی مولاہ"، جس دا میں مولا، اس دا علی مولا ہے۔ ہن ایہہ گل اخبار وچ تے آئی کوئی نہیں۔ جیہڑے اگے بیٹھے آئے، ایہہ مڑ اوہناں ہی ویکھیا ہے۔ تے جاؤ، جیہڑے گھر دی مرضی کتاب پھڑ لو، جانا تساں اوتھے ہی ہے، جیہڑے اگے بیٹھے آئے، انہاں نوں پچھنا پونا ہے بئی کیویں آکھیا نے۔ میں جدوں کتاب پھرولی ہے تے بھائی صاحب، مینوں اوتھے حضرت عمر بن خطاب کھلوتے نظر آئے، انہاں آکھیا، "آؤ میں تہانوں دساں نبی علی نوں مولا بنایا کیویں؟" تے جے ہن میں عمر نوں چھڈ دیواں، بئی لوگ پسند نہیں پئے کردے، تے میں خیر اوہ تہانوں مولا بننا وکھاواں کیویں؟ ایہہ اوہ گل ہے بندیاں دی، بئی کدی آکھنا ہے دودھ وچ کھنڈ پاؤ، تے جے پا باڑی ہے تے انہاں آکھنا ہے کڈھو۔ ایڈے لاڈ نہ کرو یار، اسی وی آل رسول دے ذکر کرن والے ہاں، جیہڑے تساں لاڈ بنائے نے، چھڈ دیو۔ میں کہیا، "نہیں، تسی اونج کیتا کرو۔" منے، میں کہیا، "منے کیویں کراں؟ ناں لینا پوندا ہے۔" ہن مباہلے وچ پنج تن پاک گئے نے، تے پنج تن پاک وچوں کسے ہستی وی نہیں دسیا بئی اسی انج مباہلے تے گئے ہاں۔ پنج تن پاک جیہڑے شخصیات نے، حسن، حسین، زہرا پاک، علی پاک، نبی سوہنا، انہاں پنجاں کوئی نہیں دسیا اسی انج گئے ہاں۔ ہٹاؤ کتاباں تفسیر دیاں، اوتھے لکھیا ہوندا ہے، عن سعد بن ابی وقاص۔ ایہہ اوس ابن سعد دے والد نے، جیں کربلا وچ سیداں تے پہلا تیر چھڈیا ہے۔ عمرو بن سعد، سعد بن ابی وقاص، اور ایہہ اوہ حضرت سعد نے جنہاں بدر وچ پہلا تیر رسول اللہ دے نال کھلو کے چھڈیا۔ ایہہ اوہ سعد نیں جیہڑے کلے کھلوتے آہے رسول اللہ دے سامنے، حضرت امیر حمزہ شہید ہو گیا اے اور کافر احد دی جنگ جت گیا اے۔ اس ویلے 70 صحابہ کٹے پئے سن، باقی زخمی سن۔ 700 وچوں 70 قتل ہو گئے، صحابہ شہید ہو گئے، ادھے توں باہلے زخمی ہو گئے۔ اور اس ویلے ایہہ سعد حضور دے اگے کھلوتے آہے تے حضور ایہناں دی کنڈ پچھے کھلوتے آہے تے ایہہ حضور دے اگے کھلوتے آہے۔ فرماندے سن، جیہڑا تیر آوے اوہ پہلاں مینوں لگے تے مڑ میرے نبی ول جائے۔ تے حضور پچھوں تیر پھد پھد کے نا ایہناں دی کنڈ مگروں تے ایہناں نوں دیکھ کے آہندے، ارم یا سعد فداک ابی و امی، سعد تیر مار، تیرے تے میرے ماں باپ قربان ہو جان۔ نہ، آپ نے سمجھیا نہیں۔ حضور پئے فرماندے نیں۔ کون پئے فرماندے نیں؟ رسول اللہ فرماندے نیں، ارم یا سعد فداک ابی و امی، اے سعد، تیرے اتے میں محمد دے ماں باپ قربان ہون، ایہناں کافراں تیر مار۔ اوہ سعد فرماندے نیں، عن سعد بن ابی وقاص قال لما نزلت هذه الآية فقل تعالوا ندع ابناءنا وابناءکم۔ حضرت سعد فرماندے نیں، جدوں ایہہ آیت نازل ہوئی اے نا، بئی تسی اپنے بچے لیاؤ تے اساں اپنے بچے لیاؤنے آں، تسی اپنیاں عورتاں لیاؤ تے میں اپنیاں عورتاں لیاؤنا، تسی اپنیاں جاناں لیاؤ تے میں اپنیاں جاناں لیاؤنا۔ ایہہ سعد فرماندے نیں، میں مرشد پاک اپنے نبی نوں ویکھیا، علی، فاطمہ تے حسن تے حسین نوں نال لے کے گئے۔ تو میرا بھولا سنی، میں تیرے توں پچھنا، بئی جے ہن سعد دا ناں نوں لینا تے مباہلے والی گل کیویں کرنی اے؟ بھائی جان، سمجھ آئی کہ نہیں؟ اللہ تہانوں برکت عطا فرمائے۔ جدوں حضور نے انج چادر کیتی اے تے علی، فاطمہ پاک تے حسن حسین نوں اپنی چادر وچ لیا نے، ایہہ گل جو حجرے وچ اے، گل حجرے وچ اے تے تہانوں کیویں پتہ لگی؟ بھئی جیہڑی بھائی قاسم صاحب دے گھر دی گل اے، اوہ مینوں باہر کیویں پتہ لگنا اے؟ اودوں ای لگنا جدوں گھر دے کسے دسنا اے۔ تے رسول اللہ سرکار نے پنج تن پاک نوں اپنی چادر وچ لے کے آکھیا، یا اللہ، ایہہ میری اہل بیت نیں۔ اس روایت نوں بیان کرن والیاں اماں عائشہ صدیقہ نیں، کیونکہ گل انہاں دے حجرے وچ ہوئی۔ اک روایت وچ اے کہ گل کرن والی حضرت ام سلمہ نیں، کیونکہ گل انہاں دے حجرے چ ہوئی اے۔ ہو سکدا اے دوواں تھاواں تے ہوئی ہووے۔ حضرت ام سلمہ عرض کیتی، یا رسول اللہ، اگر حکم فرماؤ تے میں وی چادر وچ ہوواں۔ تے آپ نے فرمایا، انک علی خیر، اے سلمہ، انہاں نوں میں اہل بیت پیا بنائینا، تہانوں اللہ اہل بیت بنا چھڈیا اے میرا۔ سنی صاحب، جیہڑی گل پیا کرنا، تول کے پیا کرنا، سناریاں والی ترکڑی تے وی دھری ہوئی تے ماسا رتی گھٹ نہ ہوسی نہ ودھ ہوسی۔ میں کنڈے تے نہیں پیا دھردا جتھے مناں دا وادھا گھاٹا ہو جائے۔ سناریاں والی ترکڑی تے دھر۔ حضور نے فرمایا، انک علی خیر و علی مکانک۔ اے ام سلمہ، توں تے پہلے ہی ایہہ بھلائی پا چکی۔ آہ جیہڑا جملہ بولن لگا، ترکڑی تے دھر لو۔ حضور دیاں بیویاں نوں اللہ اہل بیت بنایا اے، فاطمہ، حسن، حسین تے علی نوں میرے نبی نے اہل بیت بنایا۔ سر، آپ نوں سمجھ آ رہی؟ تے جے ہن اماں عائشہ دا نام نہ لواں تے مٹھو تینوں گل کیویں دساں؟ آ روز آہندے او علی پاک دا چہرہ ویکھنا عبادت اے، سنیو آکھو اس گل تے سبحان اللہ۔ مولا علی دا چہرہ ویکھنا عبادت اے، آکھو سبحان اللہ۔ تو مٹھاس، مینوں ایہہ وی تے دس نا بھئی، ایہہ گل کیتی کیں؟ اس بندے دا ناں لواں؟ اماں عائشہ فرماندیاں نیں، ابا جی، میں ویہنی آں، تسی اکثر علی دے چہرے لوں ویہندے او۔ تے ابوبکر صدیق فرماندے نیں، دھی رانی، میں نبی کولوں پچھیا، میرے نبی فرمایا، علی دا چہرہ ویکھنا عبادت اے۔ دس اوئے جانے من، میں ابوبکر دا ناں چھڈ کے تینوں روایت کیویں سناواں؟ ہم اہل سنت ہیں، راوی کا نام لیتے ہیں، راوی کا نام لیتے ہیں، ہمیں آواز نہیں آتی کہ وہاں سے آ گئی، وہاں سے آ گئی۔ ہم تو کہیں گے عن ابی ہریرۃ۔ ابی ہریرہ فرماندے نیں، حضور نے فرمایا، میں حسن تے حسین نال محبت کرنا، جیہڑا انہاں نال محبت کرے، اللہ توں انہاں نال وی محبت فرما۔ حضرت اسامہ بن زید صحابی رسول نیں، آپ فرماندے نیں، حضور نے فرمایا، اللہم انی احبہما، یا اللہ، میں حسن نال وی محبت کرنا، میں حسین نال وی محبت کرنا۔ میں عبداللہ ابن عمر توں بغیر کیویں تینوں سناواں کہ آپ نے فرمایا، ہما ریحانتای من الدنیا، حسن وی میرے پھل نیں تے حسین وی میرے پھل نیں۔ میں حضور دے پچھے نماز پیا پڑھدا تے حضور سجدے چ، واہ واہ ٹائم لگ گیا۔ سرکار سر نہ اتاں چان۔ میں آکھاں بئی خیر ہووے۔ اوہ صحابی ذرا دوجیاں نالوں انہاں دی طبیعت الگ آہی۔ جیہڑے سجدے پے رہے نیں، طوالت دا پتہ تے انہاں نوں وی لگدا پیا نا، پر انہاں آکھیا سواد جو آوندا پیا۔ جنا سائیں لمبا کرنا اے کر لین، ساڈا کم اے مگر جھکیاں رہنا۔ پر ایہہ فرماندے نیں، میرے دل ایہہ خدشہ آیا، بئی خیر ہووے، دشمن بڑے نیں، کتے سرکار نوں کوئی نقصان نہ پہنچایا ہووے۔ اب فرماندے نیں، میں سر اتاں اٹھایا تے میں ویکھیا میرے نبی پاک سرکار نماز دی حالت سجدہ ریز نیں، اتے حسین تے حسن بیٹھے ہوئے نیں۔ عزیزانِ ذی وقار، آپ فرماندے نیں، آئی صحابی، آپ فرماندے نیں، نہ میں لقمہ دتا اے، نہ میں حسین نوں تھلے لایا اے، میں مڑ سجدے پے گیا۔ حسین جانے یا حسین دا نانا جانے۔ عزیزانِ من، میرے نبی سرکار نے سجدہ حسین واسطے لمبا کیتا اے، حسین نے نانے دے دین واسطے لمبا کیتا اے۔ بھائیا، میرے نبی پاک سجدیوں سر چا لیا اے، حسین اجے تائیں نہیں چایا۔ تاں سنی آہندے نیں، کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے۔ بھائی جانے من، میرے پیار والیاں نال میں مخاطب ہاں، جیہڑے پیار والے۔ کیا جلوہ کربلا میں۔ کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے، نانے کے پاک دین پر ہر چیز وار دی، کچھ بھی نہ اپنے پاس بچایا حسین نے، کچھ بھی نہ اپنے پاس۔ جس بندے نوں آلِ رسول دا ذکر چنگا نہ لگے، میں اوہدے نال رنج نہیں، پر میں ریکمنڈ کرنا اوہ بندہ بیمار اے۔ اوہدی روح بیمار اے، اوہنوں کسے فقیر ڈاکٹر کول جانا چاہیدا جیہڑا تھاپڑا مار کے اوہدے دل دی کوڑھ تے بیماری دور کرے، جنہوں حسین پاک دا ذکر چنگا نہیں لگدا۔ اوئے اندروں کوڑھیا، جنہوں ذکرِ حسین چنگا نہ لگدے، اوہدے اندر یزید بیٹھا اے کسے کوٹھے چ۔ جا کسے جناں والے بابے کول، اپنے اندروں یزید کڈھا۔ آ جیویں جن نہیں کڈھائی دے، ایویں کنہاں دے اندر یزید وڑیا اے۔ انہاں نوں وی کسے درویش کول بہہ کے آکھنا چاہیدا اے، مینوں جن نہیں یزید چمبڑیا اے، میرے اندروں کڈھ۔ بابا، میرے اندروں یزید کڈھ، میرے اندر کربلا والا حسین آ جائے۔ میں مسجد وچ بہہ کے بیان حلفی دے سکنا، جیہدے اندر حسین نہ ہووے، حسین دے نانے دا پیار کدی آ ہی نہیں سکدا۔ اے سنو اے، تے جیہدے اندر میرے نبی دا پیار ہووے، او حسین دے پیار توں بغیر رہ ہی نہیں سکدا، اوہدے اندر حسین دا پیار آپے آ۔ اوئے نبی دے موڈھیاں تے حسین بیٹھے نیں، جدوں نبی اندر آؤنا اے، موڈھیاں والے آپے آ جانا۔ عزیزانِ من، میں تاں کہنا، کیا جلوہ کربلا میں۔ بھائیا، اپنے بھرا وی دتے نیں۔ اے دسو، اے کسے دا غازی عباس ورگا بھرا ہے؟ اپنے بھرا وی دتے نیں۔ سجنا، میرے پیاریا، شالا کسے دا بھرا فوت نہ ہووے، جوان۔ ساری زندگی بھراواں دے اندر اوندا دکھ رہندا ہے جیہدا جوان بھرا فوت ہو جائے۔ میں انہاں بندیاں نوں جتھے ویکھیا ہے، جدوں بھراواں دی گل ہوئی، انہاں دے اندروں اتھرو نکل آؤندے نیں، کیونکہ انہاں دا اک بھرا مریا۔ میرے حسین دے اٹھ بھرا شہید ہو گئے، پر میرے نبی دے نواسے نے ناں نہیں کیتی۔ اپنے نبی دے دین توں اٹھ بھرا وارے نیں۔ ایڈا سخی ہووے تے کربلا والا حسین ہووے، ہور کون؟ اپنے پتر، اور میں ایہہ گل کردا رہنا تقریراں وچ کہ سجنا، میں ویکھیا ہے کسے دا پتر مرے نا تے بندے اونوں منجی نہیں چان دیندے۔ تساں ڈٹھا ہے چیندیاں کدی؟ جیندا پتر جوان مر جائے، اس بڈھڑے پیو کدی منجی نہیں چائی، او آہندے نیں چیندی نہیں، اینا حوصلہ نہیں ہوندا، بابے ڈھے جانا جے۔ 100-150 بندہ لگدا ہے منجی چین، کسے دا 100، کسے دا 150۔ سفر قبرستان دا زیادہ ہووے تے تعداد ودھدی جاندی ہے، کیونکہ ہر دو چار قدم توں بعد کوئی نواں بندہ منجی نوں موڈھا دے کے آہندا ہے کلمہ شہادت۔ انج ڈٹھا ہے۔ لیکن میں ویکھیا تاریخ دیاں کتاباں وچ مقتل گاہ توں لے کے خیمہ گاہ تک زخمی پتر حسین کلھے چک کے لیاندا ہے۔ اور پتر وی قضائے الہی نال فوت ہووے تے ہور ہوندا ہے۔ او علی اکبر جیندا چہرہ رسول اللہ نال رلدا، اوہدا پورا وجود گھوڑیاں دیاں سماں نال کچلیا ہویا۔ ایہہ میرے امام احمد رضا نے فتاویٰ رضویہ چ لکھیا کہ میرے امام دیاں شہزادیاں اتے گھوڑے دوڑائے گئے۔ یزید نے ظلم دی حد کر دتی ہے۔ عزیزانِ ذی وقار، پتر نوں چکن واسطے ابا نیڑے نہ آوے۔ میں 56 سال دے حسین دا حوصلہ کیویں بیان کراں جے کلا پتر کلیاں چک کے لیاندا ہے۔ آنیاں، کیا جلوہ کربلا میں دکھایا حسین نے، کیا جلوہ کربلا میں۔ نہ، نہ پتر، پیسے نہیں، کربلا دا پیسے نہیں، کربلا چلو۔ کربلا دی قیمت، کربلا روحانی طور تے حاضر ہونا ہے۔ میرے نبی پاک دے نواسے دا حوصلہ ویکھو۔ پتر جھولی وچ، گل پانی دی ہو رہی ہے۔ یزید دے لشکریاں نے تیر مارے، حرملہ بن کاہل دا تیر علی اصغر دے پاک سینے وچ لگا ہے۔ 6 مہینیاں دے پتر دے حلق وچوں کلیاں تیر چھکے تے زہرا دا لال چھکے۔ جوان پتر دے سینے چوں برچھی چھکے تے حسین ابن علی۔ حضرات ذی وقار، میرے مرشد واپس مڑے نیں، منہ آسمان ول کیتا ہے تے آہندے نیں، لایو مالکا کجھ نہیں رکھیا میں، کربلا وچ شہادتاں 71 ہوئیاں نیں، 72ویں سرکار دی اپنی ہے کہ قبر کسے دی نہیں میرے امام بنائی، لیا کے کٹھے رکھدے رہے، کٹھے رکھدے رہے۔ لیکن جدوں پتر 6 مہینیاں دا لیاندا ہے، پتہ نہیں کی خیال آیا ہے، چھوٹے جیہے شہزادے دی قبر وی کلیاں بنائی ہے۔